ہلکے اصغر حرملا اس تیر کے قابل نہ تھا، بے زباں بچہ کسی شمشیر کے قابل نہ تھا۔ جنت میں خدائے ازلی لکھا ہے، ڈالی ڈالی پہ نبی اور ولی لکھا ہے، سبز پتوں پہ حسن اور علی پر اور پتی پر زہرا، سرخ پتوں پہ حسین بن علی لکھا ہے۔ سبز پتوں پہ مولا علی دے نام تو جان صدقے، مولا علی دے نام تو جان صدقے، جڑا رکھے ہر ایک مسکین دی لج، علی علی کردہ ولی ہو جاویں، رب رکھے تیرے اس یقین دی لج، علی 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 کردہ ولی ہو جاویں، رب رکھے تیرے اس یقین دی لج۔ او لاڈلا علی تے فاطمہ دا، جنہیں رکھ لئی قرآن مبین دی لج، کربل بچ دیوانیاں سیس دے کے رکھ لئی حسین نے دین دی لج۔ تو کہنا پڑا کربل دیاں تتیاں ریتاں تے ایک پاک نمازی ویکھی جا، کربل دیاں تتیاں ریتاں تے، کربل دیاں تتیاں ریتاں تے ایک پاک نمازی ویکھی جا، جے تو جاویں نہر فرات والے، جے تو جاویں نہر فرات والے، کنڈے تے غازی ویکھی جا، اصغر نو چک شبیر لیا، جد کھچ حرمل نے تیر لیا، عابد نے پین زنجیر لیا، ہوندا رب راضی ویکھی جا، اونٹھاں تے پاک سواری، نال شام دی خلقت ساری، ایک شام دا ویلا نال وقت کا ویلا، ایک شام دا ویلا نال وقت کا ویلا، نال شام دیا بانگاں ملیاں، جد آیا نام محمد دا، ہر کئی دیاں سانگاں ہلیاں، سراں وچوں آواز جو آئی، جد نا دیاں بانگاں ملیاں، اس نبی دیاں پردے داراں بن قیدی شام نو چلیاں، اونٹھاں تے پاک
خلقت ساری نیزے تے قرآن دا کاری نیزے تے قرآن دا کاری اے پردے سازی ویکھی جا کربل وچ چلیا شمشیرہ کربل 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 وچ چلیا شمشیرہ کربل وچ چلیا شمشیرہ منظور نے لکھیاں تفسیراں جد ہور دیاں بدلیاں تقدیراں جد ہور دیاں بدلیاں تقدیراں اے تلکڑ بازی ویکھی جا Don't forget to like, comment and subscribe.